اب بلا تاخیر میں خطاب کے لیے دعوت دیتا ہوں ہماری جماعت کے نوجوان خطیب مقرر حق بیان فاضل نوجوان حضرت مولانا عطاء الرحمن راشد صاحب کو کہ وہ سٹیج پہ تشریف لائیں اور بیان سنائیں ہمیں بیٹی اللہ کی رحمت ہے، اس حوالے سے کہ بیٹی باعث رحمت ہے۔ حضرت مولانا عطاء الرحمن راشد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم الذین هم فی صلاتهم خاشعون۔ تعریف کبریائی یکتائی وحدانیت اللہ رب العالمین واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق داتا و غوث اعظم دستگیر امیر غریب نواز گنج رنج بخش تہاڈی میری زندگی موت دا مالک قبراں نو شک کر کے معاشر دے میدان دے اندر کھڑیاں کرنے والا کون و الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ زمین دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں ود کر کے آسمانہ دیاں ستاریاں نالوں بڑھ کر کے درختاں دیاں پتیاں دے نالوں زیادہ درود و سلام دی بارش ہوئے۔ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت دے آج دا اے عظیم الشان فقید المثال پروگرام جو کہ سیرت سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء خیر الورا بدر الدجا صدر الاولا جناب محمد جتنا مجمع عظیم الشان سونے نبی پاک تے درود و سلام بلند آواز نال پڑھو انشاءاللہ اللہ تو ہاڑے تے رحمتہ نازل کرے گا۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک تے آج دی اے 11ویں سالانہ کانفرنس جو کہ بحمدللہ 86 جیمبے دول ماجرہ دی اندر میرے برادر پیکر اخلاص مجاہد ملت مجاہد اسلام مبلغ اسلام حضرت مولانا حافظ رانا حبیب اللہ شاکر صاحب حفظہ اللہ اور میرے برادر بھائی محمد جاوید یوسف سنگیڑا صاحب جناب محترم محمد شوکت مانگڑ صاحب محترم بھائی جاوید نمبردار صاحب اور انہاں دے دیگر رفقا اللہ ساریاں دیاں محنتاں قبول فرما کے باعث رحمت باعث ذریعہ نجات بنائے۔ رب العالمین نے جس وقت جنت عدن نو پیدا فرمایا توجہ کریا جے اے بات ابتدا دے اندر پلے بن کے لے جایا جے جنت عدن نو جدوں اللہ پاک نے بنایا پیدا فرمایا رب ارض و سما نے او دی ایک اٹ سونے دی لگائی رب العالمین نے دوسری اٹ سرخ یاقوت دی لگائی احکم الحاکمین نے
تیسری اٹ جنت عدن دے اندر سبز زمرتی لگائی اور او دے اندر گارا امبر تے کستوری دا استعمال فرمایا. جنت دے اندر میرے اللہ نے کینکر یاقوت مرجان دے بچھا دیتے. کہا دی جگہ تے میرے اللہ نے زعفران نو انج کر کے بچھایا. پھر فرمایا میرے اللہ نے جنت عدن نو مخاطب ہو کے کہ جنت عدن اپنی زبان حال دے وچوں ذرا دستے سہی. اللہ نے بولن دیاں طاقتاں قوت گویائی جنت عدن نو عطا فرمائی. اے جنت عدن اپنی زبان حال جو بول کے دس تیرے اندر کس طرح دے مہمان تیرے اندر آنے چاہی دینے. اور دول ماجرے دے عباسیہ تے سجے کھبیو آن والیا. اے جنت عدن کوئی 2.5 مرلیاں دی نہیں, کوئی 8-10 لاکھ مرلے دی جگہ نہیں, کوئی پریشانی دا عالم نہیں. اینو بناؤں دی تیاری تینو تے مینو نہیں کرنی پہنی کہ جا کر کے جگہ دی الاٹمنٹ کراواں گا, رجسٹری کراواں گا, انتقال ہوئے گی, پیمنٹ دماں گا, پھر بلڈنگ کھڑی کراں گا. حضرات تیرے میرے ہاتھ دے وچ اللہ نے واقعہ پڑھا دیتیاں نے. ذرا توجہ فرمانا, اے کوئی 2.5 مرلے دی کنال یا ویگے یا قلعے دے اندر اے جنت نہیں جیڑی اللہ نے اے الاٹمنٹ تینو مینو عطا کرنی ہے. کہو انشاءاللہ, پھر کہو انشاءاللہ. اللہ جننے بیٹھے ہی سارے انو اپنی جنت دا مہمان بنا دوی. اے زندگی عارضی ہے, اج نہ مکی کل مکی اوڑ کے ایک دن مک جانی ہے. توجہ فرمایا جے حضرات, میرے اللہ نے فرمایا جنت عدن تیرے اندر کینج دے مہمان آن تے زبان حال دے وچوں جنت عدن آندھی کی ہے. جنت عدن نے بول کر کے آکھیا اللہ قد افلح المؤمنون. تھوڑی جی ہمت کرو ہاں, جنہوں نہیں نہ ہوندی او انّا للہ ہی پڑھی جاتے. میں نے پتہ لگے کہ تسی ماشاءاللہ بول دے پھیجے. اللہ تانو جیوندیاں رکھے, جاگ دیاں رکھے, اسلام دے اللہ زندیاں رکھے, اللہ ایمان دی موت نصیب فرما دوے. حضرات زبان حال جو جنت عدن کی کہہ رہی ہے اللہ میرے اندر تو کنہ نو پیج ہے. فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. اے سونے ربا میرے اندر او بندے آن, اللہ میرے اندر مہمان نوازیاں واسطے اللہ انہاں عورتاں نو بھیج دوی کیڑے. فرمایا کہ جیڑے جناب بندے جیڑیاں عورتاں اپنی نمازاں دے اندر خشوع تے خضوع کر دینے, اے بندے کامیاب نے, اے ہوئی عورتاں کامیاب نے جیڑے جناب نمازاں دے اندر خشوع تے خضوع کر دینے. حضرات توجہ کرے آجے, میں تینو مدینہ المنورہ دی سرزمین دے اندر لے چلا. اللہ تینو مینو مکے لے جائے, مدینے لے جاوے. حضرات توجہ فرمائے آجے تے اینا گلہ نو ذرا ہون پلے بنے آجے, نتیجہ کڑے آجے, موازنہ کرے آجے. میں تیرے کولو ارزلٹ لینا چاہنا وا, اور میرے چٹے والا والیو بزرگو, اور میرے نوجوانو, اور میرے بچیوں, میریو ماں بہنوں, میریو بیٹیوں, اللہ دا واسطہ جے میں تو آڈے کولو آج نتیجہ لے کے جانا چاہنا وا. ذرا اس حدیث نو, اس نبی پاک دے علیہ السلام دے صحابی تے صحابیہ دے اے جناب اس جوڑے وال ذرا غور کرے آجے تے پھر نتیجہ کڑے آجے کہ تیری میری زندگی کس طرح گزر دی پئی ہے. تے نبی دے صحابہ نے اپنی زندگیاں اسلام
السلام دے نال کس طرح وفاواں کیتیاں پیار کیتا توجہ فرمانا مدینہ المنورہ دی سرزمین ہے تے نبی پاک علیہ السلام تشریف فرمانے صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہم اجمعین انج کر کے سونے نبی پاک کو آئے علیہ السلام ایک شکایت لے کے آئے فرمایا محبوب جی اے عبداللہ فجر دی نماز ادا کرتا ہے با جماعت حلقہ احباب دے اندر بیٹھا رہندا ہے ظہر دی نماز با جماعت ادا کر کے تہاڈی صحبت اختیار کرتا ہے عصر دی با جماعت نماز ادا کر کے لمبی دیر دے نال مسجد دے اندر بیٹھ کر کے ذکر اذکار کرتا ہے عشاء دی با جماعت نماز ادا کر کے اللہ اللہ کرتا ہے ذکر اذکار کرتا ہے قرآن دی تلاوت کرتا ہے تے محبوب جی مغرب دی نماز پڑھ دیاں ہی جلدی کر چلا جاندہ ہے انہوں پچھو گل کی ہے اے شکایت لگائی نبی دے صحابہ نے نبی پاک علیہ السلام نو آج تیریاں میریاں تے شکایتاں جناب چگلیاں دے اندر ہے نا غیبت دے اندر ہے کچڑ اچھالی دے اندر ہے کسے نو تسلیل کرن دے اندر ہے حضرات توجہ کرنا اے شکایت لگا رہے نے کہ فجر ظہر عصر عشاء ادا کر کے تہاڈی صحبت اختیار کرتا ہے تے اینو پوچھو مغرب دی نماز ادا کر کے جلدی کیوں چلا جاندا ہے اگلی نماز دا ویلا ہویا تے نبی پاک صلی اللہ علیہ السلام تشریف فرمانے فرمایا عبداللہ رک جا میری گل سن کر کے جاوی نبی علیہ السلام نے پیارے عبداللہ نو حکم جاری فرمایا حضرت عبداللہ مسجد نبوی دے اندر تشریف فرمانے سارے صحابہ جس وقت چلے گے محبوب جی میں تہاڈی عزت تو قربان جاواں شکایت صحابہ نے لگائی ساریاں دے سامنے پوچھ گچھ نہیں کی تھی کہ میں پوچھ گچھ کرا کہ ساریاں دے سامنے کرا اے میرے سونے نبی نے کیسی تربیت فرمائی کسے دی کوئی گل سن لو ویکھ لو خدا را اکیلیاں دی اصلاح کر دیا کرو توجہ فرمانا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان لگے عبداللہ میرے قریب آ جا جی محبوب جی کی آرڈر ہے فرمایا عبداللہ پیارے تیری میں نو ایک شکایت ملی ہے حضرت عبداللہ سوچی پہ جاندے نے آندے محبوب جی کیڑیاں غلطیاں ہو گئیاں اللہ دے نبی جی میری اصلاح فرما دیجئے فرمایا عبداللہ میں نو ایتے دستے سینا فجر دی بعد جماعت نماز ادا کر کے میرے کولو اللہ رب العالمین دے احکامات سماعت کردہ ہے جی اللہ دے نبی جی فرمایا ظہر دی نماز ادا کر کے میری صحبت اختیار کردہ ہے عصر عشاء دی ادا کر کے حلقہ احباب دے اندر بیٹھتا ہے اے دس کہ مغرب دی بعد جماعت نماز ادا کر کے جلدی جلدی لوکاں دیاں گردناں پھلان کے لوکاں دیاں کندیاں تو جناب ٹپ دا ہویا اپنے گھر دے اندر جلدی کیوں چلا جانا ہے حضرت عبداللہ دیاں اکھاں ڈول گئیاں زار زار اکھاں جو اترو جاری ہو گئے حضرت عبداللہ رونے جا رہے لے رو رو کے ہچکیاں بج گئیاں محبوبان دے عبداللہ گل بھی کوئی نہیں ہوئی تے دس رونے دا مقصد کی ہے حضرت عبداللہ دی زبان حال تو گلہ نہیں نکل دیا کہنے لگے محبوب جی گل ایوے جی نہیں کردہ کہ دل دا حال تو ہاڑے اگے رکھ دوا میرا جی نہیں کردہ کہ میں اپنے دل دیا گلہ تو ہاڑے نال کر لوا میرا جی نہیں کردہ کہ گر دا حال تو ہاڑے اگے رکھ دوا تے فرمایا عبداللہ میں نو رب العالمین نے رحمت للعالمین بنا کے پیجے آئے دس گل کی ہے او تول ماجرے دے عباسیہ تے اردہ گرت آن والیا
اپنے کلیجے تے پتھر نہیں پہاڑ رکھ کے گل سنی اے میرے پاک پیغمبر دے صحابہ دیاں زندگیاں دے شب و روز ذرا غور کر نبی پاک علیہ السلام دے صحابیات دے دن رات صبح و مساء حضرات کس طرح گزر دے پینے آندہ محبوب جی گل اے وے آج جیڑی میں تن دے اتے چدر لئی ہوئی ہے جی دے نال میں جسم ٹکیا ہویا ہے محبوب جی جس چدر دے نال اپنا میں بدن کجیا ہویا ہے محبوب جی میرے گھر دے اندر ایک کوئی چادر ہے میں تے میری بیوی ایک چدر دے اندر گزارا کر دیا محبوب جی فجر دی نماز دا ویلا زیادہ ہوندہ ہے میں تو ہاڑی صحبت اختیار کر لینا ماں تو ہاڑے کو لوگ گلہ سن کے جا کر کے بیوی دے کنہ دے اندر پونا ماں ظہر دی نماز دا وقت زیادہ ہوندہ ہے عصر عشاء دا وقت زیادہ ہوندہ ہے اس واسطے بیٹھا رہنا ماں محبوب جی مغرب دا وقت تھوڑا ہوندہ ہے میں جلدی دے نال اٹھ کر کے گھر دے اندر چلا جانا ماں کتے میری بیوی دی نماز قضا نہ ہو جاوے کتے میری بیوی دی جناب نماز نہ رہ جاوے محبوب جی ایک چدر جدوں میں مسجد دے اندر آ جانا ماں میری بیوی گھر دے اندر برہنہ ہوندی ہے میری بیوی گھر دے اندر ننگی ہوندی ہے میں اپنے جسم نو ٹک کر کے اللہ دے حضور آ کر کے کئی دیاں طرح ہاتھ بن کے اپنے رب دے اگے کھڑا ہو جانا وا سونیا محبوبہ میں اپنی کمر نو اپنے رب دے اگے جھکا لینا وا اپنے میں ماتھے نو رب دے قدمہ دے اندر سٹ دینا وا محبوب جی میری بیوی گھر دے اندر برہنا تے جا کر کے میں اپنی بیوی دا جناب تن ٹک دا وا آپ برہنا ہو کے بیٹھ جانا وا حضرات توجہ کرو یا جینا میرے پاک پیغمبر دیاں اکھا ڈول گئیاں پاک پیغمبر علیہ السلام انج کر کے زار اکھا دے وچ آنسو جاری نے آسمانہ وال میرے پاک پیغمبر نے انج کر کے نظرانو اٹھایا تے فرمایا سونیا ربا اے تیرے پر سرار بندے سونیا ربا اس روے زمین دے اتے اے سونیا ربا دل دیاں گلہ تیرے محمد نو دسنیاں گوارا نہیں کر دے صلی اللہ علیہ وسلم گھران دے اندر فاقے گھران دے اندر غربتا گھر دے مکان دے ویڑے دے اندر پریشانیاں نے پیر جمائے ہوئے نے سونے ربا اے تیرے بندے تیرے نبی دے اگے انج کر کے گلہ نہیں آ کر کے سناؤں دے اور ویرہ توجہ کر آج تیرے میرے کو 10 گرمیاں دے سوٹ اور 10 پوشاکا سردیاں دیاں اور کیتے سویٹر کیتے جناب کوٹ اور کیتے جرسیاں کیتے ہائی نکا اور کیتے جناب تھلے پون واسطے ٹروزر اور کیتے جناب نیچے پہنن واسطے حضرات طرح دیاں اینیاں نعمتاں تے مینوں اللہ دی عزت دی قسم ہے کہ دن نماز دی اسی پرواہ کیتی ہوئے بول دے نہیں جے اسی پھر بھی نہ شکرے 10 پوشاکا 10 جناب جوڑے جرابہ دے تے رب دے پھر بھی نہ شکرے گزارا ہی ہوندہ ہے مسیح گزارا ہی ہوندہ ہے حضرات نبی پاک دے صحابہ میری او ماں بہنو اللہ دا واسطہ ہی بیٹی دی تربیت کر بیٹی دی تربیت کر آج ساڑیاں بیٹیاں دی تربیت کیے جے جہیز اسی اے لانت اپنے کار کھاٹی لئیے ہندوان دی تے جناب پیٹیاں تے پیٹے تے انہاں نو تالے نال دینے ہیں جاندیاں ہی مار دمی کمرہ وکرہ مل جائے گا تے پانڈے کٹ لمی نہیں تے جناب ساڑیاں جنانیاں عورتاں ساڑے مرد اینے ماں باپ دے نافرمان ہو گئے اللہ میری توبہ خدا را شاید میری یہ گلہ توانو کڑویاں کسیلیاں لگن لیکن معاشرہ اس قدر بگڑ چکے ہے کہ جناب کران دے پانڈے نہیں کٹ دیاں جدو اپنا وکھرا مکان بناواں گے نا اے اودوں کٹاں گے اور تینوں اللہ دا واسطہ ہی اینا بستریاں تے برتناں تے اتے میری یہ مائیں بہنیں تیری میری بیٹی اینا پانڈیاں دا پہرا دین دی پئی یہ قبر دا پہرا کنے دینا ہے
اور 10 محشر دا میدان ہوئے گا اینا پانڈیاں برتناں نو سانب سانب کے رکھ دیئے تیری زندگی دے ساواں دی ڈور کتے کٹ جانی ہے کی تینوں پتہ ہے اینا چیزاں دی میاد ہے گی او بولو بندیا تیری زندگی دے ساواں دی کوئی میاد ہے گی کس چیز دا مان کرتا ہے اے نبی دی صحابیہ گھر دے وچ برینا خامد دا جسم ٹک کر کے مسجد دے اندر بھیج دے دیئے توجہ آج تیریاں میریاں نمازاں بھی قضا رات دن فکر لگا ہے ایک دکان لے لیے نال دی بھی مل جاوے پلاٹ مل گیا نال دا مل جائے قلعہ خریدیا اگلا بھی آ جائے میسی ٹریکٹر ہے فورڈ مل جائے روسی ٹریکٹر آ جائے اے تیریاں میریاں سوچا تے صحابہ دیاں سوچا اے سن کہ نبی نو شکایت لگوندے نے سونیا تہاڈی صحبت کیوں نہیں اختیار کرتا کانفرنس کرانے دا کوئی مقصد تہانو گرم نرم بستر چھوڑنے دا کوئی مقصد خدا را نمازی بن جاؤ انشاءاللہ 5 نمازاں ادا کرو گے اچھا ہاتھ کھڑا کرو اللہ دے گھر دے وچ بیٹھ کے انشاءاللہ او پچھلا محلہ بخشیش پورا نہیں ہوڑدا اچھا ہاتھ کھڑا کرو انشاءاللہ 5 نمازاں پڑھاں گے ہاتھ تھلے نہیں کرنا میں دعا کر لگا آمین اچھی کہنی ہے اللہ سانو موت عطا فرمائی تیرے قدمہ چے سر ہوئے زبان تے سبحان ربی العالی کف سے انسری چو روح پرواز ہو جائے جزاکم اللہ کر لو تھلے اور نبی دا صحابی گلہ سنائیاں سونے نبی پاک بھی رو پہ علیہ السلام ایتے کوئی آج معذرت نال امام خطیب کسی نے ایمی ٹھڑ پھول لوے نا تے اسے بھی 4 بندے بیک ہوتا چنگا جوترا لونے ہیں لے یہ تے مرو مرو ہی کردہ رہندا ہے ایک رجماندرو غریب تے یتیم آیا ہے ایبانو پھولنا نہیں ایبانو ٹکنا ہے کتے اے نہ ہوئے قیامت دن رب تیرے میرے ایبانو پھولنا شروع کر دوے تا سے کڑے پاسے جائے گا توجہ حضرات نبی پاک صلی اللہ علیہ السلام اکھان دے وچ اتھرو جاری نے انج کر کے ایک اونٹھاں دا ریوڑ آیا فرمایا عبداللہ اونٹھاں دیاں مہارا پکڑ لے جا اپنے گھر دے اندر چلا جا حضرات توجہ کرے آجے اگریاں گلاں سنے آجے پاک پیغمبر علیہ السلام دا حکم من کے حضرت عبداللہ نے نکیلاں پکڑیاں تے ٹور پہ جا کر کے اپنے مکان دے دروازے دی کنڈی کھڑکائی اے حضرات پاک پاس بیوی ہے اے صابرات شاکرہ بیوی ہے ہائے میں قربان جاواں انج کر کے دروازے دیاں چیتاں تھانی دروازے دیاں سوراخاں تھانی ویکھیا کہ عبداللہ کھلوتا آواز آئی میں عبداللہ ماں اس بیوی نے دروازہ کھولیا پاسے ہو جان دی ہے حضرت عبداللہ نے دروازہ بند کیتا اونٹ بار کھڑے لے حضرات توجہ کرے آجے میری یہ مائیں میری یہ بہنیں تینوں اللہ دا واسطہ آسونے نبی پاک علیہ السلام دی صحابیہ دی گل سنی اے اللہ دی ولیہ آندھی کی ہے آندھی عبداللہ ڈنگ دا آٹا گھر دے اندر کوئی نہیں تن ٹکن واسطے لباس کوئی نہیں اے 10 اونٹاں دا ریوڑ کتوں لے کے آیا میں میری مائیں میری بہنیں پوچھیا کر اپنے بندیاں اپنے خامدانوں پوچھیا کر کہ تیری تنخواہ 18-20-30 ہزار ہے اے پوشاکاں تے لباس تے اے سب کچھ کتوں آ رہے آوے کتے حرام دے لکمے کھا کے کلا جہنم دا بالن نہ بن جاوی او کتے حرام دیاں کمائیاں کر کے حرام دیاں کمائیاں نال لباس پہن کے حرام دیاں کمائیاں دے نال چنگے کھانے کھا کے مشروبات پی کے او قبر دے اندر کیتے کلا پھس نہ جاوی تینوں اللہ دا واسطہ ہی اے اللہ والی آندھی عبداللہ ڈنگ دا آٹا کوئی نہیں تن ٹکن واسطے جناب دجی چادر کوئی نہیں اے اونٹاں دا ریوڑ کتوں آیا وے حضرت عبداللہ فرماؤں لگے رضی اللہ تعالی عنہ اے میری گھر والی ہے اللہ والی ہے اے سونے نبی پاک علیہ السلام دے کول انج کر کے اونٹاں دا ریوڑ آیا ہے
تے سونے نبی پاک نے مینوں حکم دے دیتا اے اللہ والی بڑی سیانی ہے او سیانے ماپیاں دیاں تیاں بھی سیانیاں ہوندیاں نے اس والیاں ماپیاں دیاں بیٹیاں او مڑ مڑ کے لوکاں وال نہیں ویندیاں لوکاں دے پکے مکان نہیں ویندیاں او لوکاں دے جناب کاروباراں وال نہیں ویندیاں اپنے بندے دی کمائی تے بندے دے تقوی وال ویندیاں نے اپنے بندے نو نمازی جناب بندیاں ہویاں ویکھنا چاہندیاں نے حضرات توجہ کرے آجے اے جناب اللہ والی کہن لگی عبداللہ مینوں انج لگدا ہے مینوں انج جاپدا ہے کہ جیویں سونے رب دیاں شکایتاں محمد اگے لا کے آ گیا میں صلی اللہ رب دیاں شکایتاں نبی اگے لا دتیاں فرماؤں لگے نہیں میں شکایت نہیں لگائی میری شکایت نبی دے صحابہ نے سونے نبی پاک اگے لائی سی تے میں دے سونے نبی پاک علیہ السلام نے پوچھیا میں گلاں دسیاں نے ہن توجہ کرے آجے اے اللہ والی کی آندی ہے ایتے تے ساڑیاں کہندیاں نا کوئی بانڈ ہی خرید لے شاید کوئی جناب سوتر لگی جاوے ہے کوئی لکی کمیٹی ہوئی پالا او توجہ توجہ آخرت دی فکر کریے توجہ رب والے بن جائیے زندگی دے ساہ مکدے پہ ہی نہیں روزانہ دن ایک مک جاندہ ہے ایک نا اللہ والا توجہ کرے آجے انج کر کے نا جدوں نو پتہ لگے نا کہ زندگی دے ساہ مکدے پہ نے انہیں کار ایک جناب انج کر کے کتاب رکھی رجسٹر رکھیا روزانہ جناب رات پہندی او دے کے ورکا کھول کے رکھ دیندہ کسی نے پوچھا کی کردہ ہے اندھا میں وینا پیاما جائے میں زندگی دے دنہ دی کتاب مکدی ٹھپ جانی ہے انجی جناب ایک دن میری زندگی بھی ٹھپ جانی ہے جائے میں ایک کتاب دے ورکے ٹھپ جانے نے میری زندگی دیاں راتاں تے دن بھی انج جناب مک جانے نے ویسے زندگی دا پروسہ نہیں جنہ واسطے پاپ کمونے جنہ واسطے رات دن ایک کتی بیٹھے کہ دیس اولاد دی تربیت بھی چنگی کر لے اس بیٹی دی تربیت چنگی کر لئیے اللہ دی میں عزت دی سو میں ایک بیٹی جڑی ہے پورے کرانے نو سوار دین دی ہے ایک بیٹی پورے گھرانے نو سوار دین دی ہے الحمدللہ مبالغہ نہیں مکھاوا نہیں میرے پائی اسلام سنگھیڑا صاحب اے ڈاڈا جان دے نے میرے بڑے پائی نے کٹھے اسی رہنے ہیں میں میرا نکاح پائی بھی بھولا پیور مشرقہ وال ہویا ہے پیور مشرق دیوے انہاں گھر بال دے غیر اللہ دے نظروں نے آز ہو دیں دے پرلے درجے دے مشرق لیکن اللہ دے فضل دے نال سن 97 دے اندر میری بیوی نے بخاری شریف پڑھی اللہ دے فضل نال سن 97 دے اندر فاضل عربی دا کورس کیتا عالمیہ دا کورس کیتا آج بھی الحمدللہ مشکات پڑھا رہی ہے آج بھی انہیں عالمیہ دے کورس اگوں کروائے نے عالیہ دے کورس کروائے نے مالک دی توفیق نال آج الحمدللہ میری ساس تے میرا سورا گئے نے تے توحید دے اتے اللہ دے فضل نہ دنیا دے گئے کلی پڑھ کے آئی سی یہ مبالغہ نہیں مشاہدہ جے دسن دا مقصد ہے اے دنیا دے گولڈ میڈل اے دنیا دے اوارڈ دنیا دی اسناد میں نو اللہ دی عزت دی قسم ہے تیرے گھر دی زینت بن کے بیٹھک ڈرائنگ روم دی رہ جائے گی اگر قبر دے اندر جائے گا رب دا قرآن جائے گا سونے محمد دا فرمان جائے گا صلی اللہ اس بیٹی دی تربیت کر قرآن دی عالمہ قرآن دی حافظہ دین دی مبلغہ تیرا میرا بیٹا قرآن دا قاری قرآن دا حافظ وقت دا امام وقت دا خطیب اللہ دی میں قسم کھا کے آنا ماں کہ جس وقت بھی مسلح امامت کھلوئے گا جس وقت بھی سجدہ اے بیٹی کرے گی جس وقت بھی رب دے کولوں سلام پھرن تو پہلا منگے گا کیا کہے گا ربنا اغفر لی بول دے نہیں جگہ ربنا اغفر لی بولو ربنا اغفر لی تیرے میرے اللہ انشاءاللہ درجات بلند کرے گا اولاد دی تربیت اپنی بیٹی دی تربیت آج فیس بک دے اتے ساڑیاں جنانیاں تربیت ہوندی پئی
ہے آٹا گوندی پئی ہے تے سامنے جناب گانے لگے نے فیس بک کھولی ہوئی ہے ہلدیاں بھی گانے بہندیاں بھی گانے اٹھدیاں بھی گانے اللہ میری توبہ تے کی ایتھے اولاد حسن حسین ورگی جمنی ہے ایتھے نور جان جمنی ہے اور توجہ توجہ اے اللہ والی نے جڑا جواب دیتا کہن لگی عبداللہ پہ آ رہے گل سن لے ہو سکتا ہے آسمانہ دا رب تینو مینو ایک چدر دے اندر روے زمین تے دیکھ کر کے کنا خوش ہوندہ ہوئے کہ میرا اے بندہ میری بندی ایک چدر دے اندر میرے اگے جھک دینے میرے کولوں منگ دے پینے اے عبداللہ ہو سکتا ہے کہ تیرے میرے کول اے چدر موجود ہے کوئی ایسا بھی ہوئے جیدہ جناب گھر دے اندر ڈنگ دا آٹا نہ ہوئے تن ٹکن واسطے چدر نہ ہوئے جا اینو گھر دے وچوں واپس لے جا تے جا کر کے مدینے دے چوک چرستے چراہے دے اندر کھلو کر کے اعلان کر دے اللہ دے رستے دے اندر تقسیم کر دے حضرات اے اللہ والے اور جنہاں نے نمازاں دیاں پابندیاں کیتیاں جنہاں نے نمازاں خشوع خضوع والیاں پڑھیاں حضرات توجہ کرے آجے نا ہن او اللہ والے کہڑے نے والذین ہم عن اللغو معرضون فرمایا کہ جنت عدن جڑی آندی پئی ہے اللہ میرے اندر او اون جڑے لغویات تو بچ دینے جڑے گالیاں تو بچ دینے بکواسات تو بچ دینے مندہ نہیں بول دے چغلیاں نہیں کر دے غیبت نہیں کر دے تکبر نہیں کر دے اپنے مال دے اوپر تکبر نہیں کر دے اپنی جناب کوٹھیاں تے بنگلیاں دے اتے مان نہیں کر دے اپنی جوانیاں دے اتے تکبر نہیں کر دے اپنے حسن دے اتے تکبر تے ناز و نخرے نہیں کر دے اپنے قبیلے برادری دے اتے تکبر ناز و نخرے نہیں کر دے جناب اپنی اولاداں دے اتے تکبر ناز و نخرے نہیں کر دے اپنی گڈیاں تے کاراں تے موٹراں دے اتے فرمایا او اللہ والے جڑے لغویات تو بچ دینے اپنی زبان تے کنٹرول رکھ دینے اپنی زبان تے ذکر اذکار کر دے پینے حضرات توجہ کرے آجے نا او اللہ والے جڑے غریباں دا خیال کر دینے دکھیاریاں دے دکھ وڈھون دینے یتیماں دے سر تے ہاتھ رکھ دینے بیواواں دے سیراں تے چدراں دے دین دینے حضرات توجہ کرے آجے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ حج نو چلے اللہ دا ولی انج کر کے زاد راہ لیا ہوئے ہے اپنی سواری تے سوار نے درم و دینار اپنی جناب سلوکے دے اندر انج کر کے رکھے ہوئے نے تے چل دے جا رہے نے کوفے دے بازاراں دے اندروں لنگے آ دیکھ رب دا ولی اور تو آنا اہل حدیث ولیاں نو نہیں مان دے میں نو اللہ دی عزت دی قسم ہوئے رب دا ولی اور اہل حدیث حضرات رب دے ولی دیئے جتیاں اہل حدیثاں دے سر دا تاج جناب ولی دیئے جتیاں دی خاک جڑی ہے اہل حدیثاں دیاں اکھیاں دا سرمہ ہے توجہ کیجئے ولی ہوئے ولی ودر نہ ہوئے ولی ہوئے رب دا ولی جیدہ چہرہ ویکھیاں رب یاد آوے یتیمہ تے غریباں تے حق تے ڈاکے مارن والا نہ ہوئے اخبارہ تے ہو دیا خبرانہ آ جان کہ لے کے ہی اٹھ گیا ہے حضرات توجہ رب دا ولی عبداللہ بن مبارک کہو رحمت اللہ علیہ انج کر کے ٹر پے نا تے کوفے دے بازاراں چو لنگ دے پے نے بازار دے ایک نکر تے ایک کونے تے کوڑا کرکٹ روڑی دے ہوتے ایک بی بی حجاب کیتا ہے پردہ کیتا ہویا ہے ایک مری ہوئی مردار بطخ دے کھمب جناب کھوندی پئی ہے حضرت ابن مبارک رحمہ اللہ علیہ دے اٹھ دے قدم رک گئے ویندے پے نے ویندیاں ویکھیا کہ انہیں جناب انج کر کے نا اس بطخ نو لپیٹیا تے ٹرن لگی عبداللہ بن مبارک رحمہ اللہ علیہ کہنے لگے السلام علیکم ورحمت اللہ یہ بی بی اندھی وعلیکم السلام ورحمت اللہ کہنے لگے مسلمان ہیں اندھی ہاں الحمدللہ مسلمان ہیں فرماؤں لگے اے مردار بطخ دے کھمب کھونی پہ یہ دا کی کرنا ہی کہنے لگے وی اللہ والے اے میرا تے میرا رب دا معاملہ سانو دونہ نو رہن دے درمیان دے اندر نہ توجہ کیجئے
حضرات توجہ اللہ دا واسطہ ہے، اللہ تینوں مینوں بھی انج دی ایمان دی دولت دے نال نواز دے، اچھی آمین کہہ دو۔ حضرات کہہ لگی اللہ والے میرا رب دا معاملہ، فرمایا میں تیرا مسلمان ویر ہاں، دستے صحیح میں ہے بھی مسافر ہاں، ایتھوں دا رہن والا نہیں۔ کہہ لگی اللہ والے مینوں اللہ نے بیٹا عطا کیتا ہے، جدوں میں امید وچ سا میں بیوہ ہو گئی، ماں نے رل کے ویر نہیں جمیا، میں یتیم ہاں، میرا باپ بھی کوئی نہیں، میری ماں بھی کوئی نہیں، میرا روئے زمین تے کوئی نہیں، چھوٹے چھوٹے معصوم بچے تے میرا بچہ ہے۔ کہن لگی بچہ میرے کو روندا ویکھیا نہیں جاندا، بلکدا دیکھیا نہیں جاندا، میرا دودھ نہیں آندا، گھر دے اندر فاقے آگے نے، میں سوچیا میں بازار جاواں، باہر نکلا مینوں کوئی چیز مل جاوے میں کھا لواں، بچے نو دودھ پلا دواں، اس واسطے مردار بطخ دے کھمب کھو رہی ہیں۔ حضرت عبداللہ فرمان لگے تو قرآن نہیں پڑھی ہے، انما حرم علیکم المیتہ والدم واللحم الخنزیر وما اہل به لغیر اللہ۔ اے بی بی کہنے لگی جناب او میرے ویر میں قرآن پڑھے ہے، تو اگے نہیں قرآن پڑھے ہے، ہن اے بی بی کہہ رہی ہے دیکھ کیسی اس بیٹی دی تربیت ماں نے کی تھی۔ بیٹی کہنے جناب عورت کہنے لگی فمن استر غیر باغ ولا عاد فلا اسم علی فلا اسم علی ان اللہ غفور الرحیم۔ کہنے لگی اللہ والیا جدوں مجبوریاں آ جان، دکھ آ جان، فاقے آ جان، اس وقت جناب مردار بھی کھا لینا حلال ہے، فلا اسم علی، وہ دیتے کوئی گناہ نہیں۔ حضرت عبداللہ دیاں اکھاں ڈول گئیاں۔ ہن توجہ، اسی عمرہ کر کے آج یہ سانو کوئی حاجی نہ کہے تے اسی کہنے گھرے نو پتہ لگ گئے نہیں میں رب دے گھروں ہو کے آ گیا ہاں، اے من حاجی کیوں نہیں کہندا، انہوں نے پتہ لگیا۔ اوے او اللہ والے انہاں دیاں زندگیاں اے ہوئی نے قال اللہ وقال الرسول، اللہ تو راضی ہو جا تیرے سونے نبی محمد دے ہاتھوں میں حوض کوثر پی لوا علیہ السلام۔ توجہ تے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ اپنے دل دے اندر خیال کر دینے، اوے عبداللہ بیت اللہ دا طواف کس کم تیرا، حجر اسود دے بوسے کس کارے، صفا مروہ دیاں سائیاں کس کم نے، اور تیری مسلمان پہنو ماں جمی دی گل نہیں جے، تیری مسلمان پہن جیڑی ہے جناب فاقیہ تے مجبور ہے، مردار خان تے مجبور ہے، ایدہ تے ہے گا بھی کوئی نہیں۔ حضرت عبداللہ انج کر کے سواری تو اترے، کہن لگے چل میری مسلمان بھی، میری مسلمان پہن چل میرے نال اپنے گھر دے اندر، میں تیرے پیچھے پیچھے آنا وا، اپنے گھر دا رستہ اپنے گھر دا بوا دکھلا دے۔ حضرت عبداللہ پیچھے ٹور پہ جا کر کے سارے دا سارا ساز و سامان انج کر کے کچاوے اتوں لایا، کچاوے اتوں لا کے تے سارا ساز و سامان اس اللہ والی دے گھر دے اندر سٹ دیتا، اپنے سلوکے دے وچوں درم و دینار کڈے جیڑے زادے راہ واسطے لے ہوئے سن، اے درم و دینار روپیے پیسے بھی دے دیتے۔ حضرات توجہ کرے آجے، حضرت عبداللہ نے انج کر کے ایک نا جناب رکا لکھیا کہن لگے اے میری یہ بہن اللہ والی ہے، آ میرا پتہ ہی تے جدوں تیرا جناب انج کر کے راشن مک جاوے، اس راشن مکن تو پہلا اس پتہ اتے چٹھی تو لکھ دے وی، عبداللہ تیرے دروازے تے چل کے آپ آ جائے گا۔ ٹور پہ حج نہیں کیتا، میں اللہ دی عزت دی سو کھا کے آنا وا، میں بڑے ویکے سنی سنائی گل نہیں اکھی وکی، عمرے تے عمرے کر دے پے نے، ٹبراں دے ٹبر جا رہے نے، سکیاں پہنا اللہ دی قسمیں صدقہ خیرات فطرانے لین تے مجبور نے، اور تیرے عمرے کس کام، اور تیریاں حجاں کس کام، آج سکا پر آ لگے بھکا مردہ پہ ہے
تے غیراں نو جفے پا پا کے جناب کتے اشتہاراں تے نہ کتے فلاں تے نہ ہائے اللہ میری توبہ کتے کبڈی دا میچ ہے کتے کبوتر بازی دا میچ ہے کتے ٹورنامنٹ ہے اوتھے روپیے پیسے تے نال دا جناب سکا بھرا بھکھا مردا پیا میں نہیں کہندا سونے نبی پاک جناب محمد علیہ الصلوۃ والسلام فرمان لگے میرے صحابہ قرب قیامت دے قریب نا نال دے کنویں نو چھوڑ کے تریجے کنویں نو لوگ پانی دینا شروع کر دیں گے صحابہ دے محبوب جی سمجھے نہیں کہ نال دے خون نو چھڑ کے تریجے خون نو پانی دیں گے فرمایا آپیاں نو چھڑ کے بیگانیاں نو جفے مارنے شروع کر دیں گے آج وہ ویلا نہیں آ گیا سوچئے اپنے گرم نرم بسترے چھڑ کے آئے جے نیندر نو قربان کر کے آئے جے اپنا محاسبہ کیجئے اللہ دے نال تجارتہ کیجئے مر جانا ہے جہان چھڑ جانا ہے تے جنہ واسطے اینا کچھ کر دے پہ ہیں انہوں نے تینوں میں نو دینا کی ہے مربیاں دا مالک ملکاں دا والی زمینہ دا مالک چدراما نمبرداریاں لمبے لمبے ہاتھ آج ٹور پیا ہے تے جدو ٹور پیا ہے کفن دیاں بکنا مار لیاں نے ٹور پیا ہے تے انہا گھر والے نے دیتا کی مولانا عبدالغفار صاحب گھر والے نے دیتا کی ہے مربیاں دا مالک ہے بیڈ تے نہیں رہ کے جان لگے مردیاں والی منجی تے لے کے چلے تے گھر والے نے دیتا کی دے کے غسل گل وچ کفنی جا پائیا لے او ویرا تیری ایوئی کمائیا ہے مربیاں دا مالک زمیناں دا مالک ملکاں دا والی توتی بول دی پئی ہے تے اج کی ہے موڑ دے کے غسل گل وچ کفنی جا پائیا لے او ویرا تیری ایوئی کمائیا چھٹ چلے تینو تیرے سکے دوست پائیا ساتھ تیرا دیتا آج کسے نائی اور جا قبرستانہ دا چکر لا تینو بڑے بڑے کلگلیاں والے نظر ہونگے انہاں دیاں قبران دیاں مٹیاں دے نشان بھی مک گئے نے اور جناب غور دے کرے آجے نا اے دنیا تو ہون چھڑ کے چڑ گیا ہے تے حضرات زندگی انج دی گزار راتاں تے دن انج دے گزار جدو توں تے میں دنیا تو جائیے اب میرا ویر تارک میں نو یاد آ گیا اللہ اس مرد کلندر دی قبر تے کروڑ ہاں رحمتہ دی برکھا نازل فرما اور میں نو میرے حاجی یوسف سنگیڑا صاحب یاد آئے مرد کلندر اللہ دی قسم کھا کے آنا ماں مبالغہ نہیں چپکے رب دی راہ وچ دین والے چپکے رب دی راہ وچ دین والے لوکاں دا راشن لگاؤن والے زندگی دے اندر بیوی نو نہیں دس دے پتران نو نہیں دس دے تے جدن جنازے اٹھ دے نے ادن لوگ آندے نے کہ ساڑھے گھر دا بھی راشن لایا سی آج فیس بک کھولو ہاں ایک تھیلا 5 کلو دا دین دے نے تو 10 جنے نال فوٹو لون والے ہوندے نے مر جو ڈب کے ظالموں تو اڈا ککھ نہ روے کہ انہا غریبان دا مزاق اڑان دے پیجے ایک 10 کلو آٹا دے کے 1000 روپیہ دے کے فوٹو ماؤدیاں اتار کے پوری دنیا تے تصویر کرن دے نے ظالمہ تیری قبر ہی تنگ ہو جاوے تیری قبر اگ دے نال پر جاوے اگر تو غریبان دا مزاق اڑان ہے بن جا غریباں دا ہمدرد بن جا سونے محمد دے دین دا پہرے دار بن جا صلی اللہ علیہ وسلم حضرات عبداللہ بن مبارک آندے نے آروکار دیتا چٹھی لکھی چٹھی میرے پتے تے چٹھی پا دمی میں خود آواں گا ماں جمی پہن نہیں جے اور تیریاں میریاں پہنا منگ دیا کی نے سال پچھو ایک عید ہوں دی ہے وہ 2-4 ہزار 5 ہزار دین واسطے اوکا وہ تو تیریاں راما نو تک دیئے کہ تیرے 5 ہزار نال انہیں مکان دے چھتیر خریدنے نے وہ انہیں ٹی آر بالے لے کے انہیں نے ظالمہ تینو پہنا تینو بیٹیاں چنگیاں نہیں لگ دیا تینو پتر چنگے لگ دینے تے تیاں نو بھی کہنا پتران دے ناتے پراوے دے ناتے لادمی ساڑھے مرن تو بعد تیرا بوہ کھلا رہے گا تے پراوی اٹھا ظالم بغیر پرلے درجے دا کنجر ہے دین تو آری قرآن تو دور قرآن دباغی نبی دباغی
مرن لگیا پیو دے پیر گھٹدا ہے کہ اے بھی میرے نال ہی لگ جاوے. شرم نہیں آتی؟ ماشاءاللہ مولا حبیب اللہ مدن پوری صاحب آگے نے. اللہ میرے ویر دا آنا قبول فرما لے. ہولی جی آمین کیا جے پہلی بری لگتا ہے نہیں ہو. مولانا حبیب الرحمن مدن پوری صاحب حافظہ اللہ اللہ صحت نہ لمبی زندگی عطا فرمائے. حضرات اے سکی بہن نہیں راہ جاندیاں ویکھیے راہ جاندیاں بطخ دے کھمب کھوندیاں ویکھی تے جڑے اللہ والے ہوندے نے مینوں اللہ دی عزت دی قسم ہے انہاں دے دل ڈردے نے تے اللہ والیاں دیاں نشانیاں قرآن بیان کردا ہے. اللہ فرماندے نے مومنہ دیاں نشانیاں کی نے مومنہ دے اوصاف کی نے صفتاں کی نے. اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون الذین یقیمون الصلاة ومما رزقناہم قرآن جے قرآن ومما رزقناہم ينفقون. حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ انج کر کے رکا لکھیا انہوں پکڑا دیتا کوفے دے بازاراں دے وچوں واپس آ گئے. حضرات وقت گزریا انج کر کے لوگ حج کر کے واپس آ رہے نے بیت اللہ دا طواف کر کے واپس آئے نا. ایک آیا آ کر کے عبداللہ بن مبارک دی کنڈی کھڑکائی. حضرت عبداللہ باہر نکلے فرمایا عبداللہ مبارک ہوئے رب دے گھروں آئے جے حج کر کے آئے جے میدان عرفات دے وچوں آئے جے. کہنے لگے بھلیا میں تے اتھوں تک پہنچیا ہی نہیں. آندا میں آپ گیا سا میں تہانوں آپ ویکھیا وے حتیم دے وچ نفل پڑھ دیاں. دوجا آیا عبداللہ جی مبارک ہوئے حج کر کے آجے فرمایا میں تے نہیں گیا میں تے راہ وچوں ہی آ گیا ماں. وہ کہندا میں آپ ویکھیا تہانوں صفا مروہ دی سائی کر دیاں. تریجہ آندا میں تو انہوں آپ ویکھیا ہے حجر اسود دے بوسے لیں دیا. حضرت عبداللہ دیاں چیخاں نکل گئیاں اندر چلے گئے جا کر کے رب دے قدمہ دے اندر سر سٹیا تے آندے نے سونیا مالکا سونیا خالقا اللہ سونیا تینوں پتہ ہے کہ میں مکے نہیں گیا مدینے نہیں گیا. اللہ تینوں پتہ ہے کہ میں رستے چو واپس آ گیا وہاں. اللہ لوکی میں نو مبارکاں دیندے پینے حاجی کہن لگ پینے تے غیب دے وچوں آواز آندی ہے عبداللہ پہ آ رہے جس وقت کوفے دے بازارہ دے اندر اس میری بندی تے تو اپنی مسلمان ہمشیر مسلمان پین دے سر دے اتے دستے شفقت دا ہاتھ رکھیا سی اسی تیری شکل دے اندر بیت اللہ جو فرشتے نازل کر دیتے. اگلی گل فرمایا عبداللہ پہ آ رہا تیری شکل جو فرشتے ایسے سال ہی نہیں اتارے قیامت تک ہر سال تیری شکل دے اندر تے تیرے نام دا حج فرشتے کردے چلے جائیں گے. آخر الدعوانا ان الحمدللہ رب العالمین. ایک سوال ہے جواب دے لوں کہ نماز میں نیت کا مسنون طریقہ بتا دیں با جماعت 4 رکعت 2 رکعت کے بعد 2 رکعت کی نیت کیسے کریں گے. حضرات نیت جڑی ہے دل دے نال ہے تے سارے اعمال دا دار و مدار کدے تے اچھی بولو کدے تے حاجی رمضان چپال والے اچھی بولن کدے تے انما الاعمال بالنیات. ساڑھے کئی پرا مبالغہ نہیں واللہ کسی دے کچڑ اچھالی نہیں واللہ دین ساڑھا کسی دے کچڑ اچھالی دی اجازت بھی دیندہ کسی دی تزہیق دی اجازت دیندہ. اسلام دا تے معنی ہی ہے ملون والا ایک دوجے نو ملن والے.
सलामती दे विचों इस्लाम जिहड़ा है। साडे भरा तुसी भी देखिया होना, शायद सुनिया भी होना है, शायद कई करते भी होण। हुण इशा दी नमाज अदा की है, जदों इशा दी नमाज अदा करने वास्ते असी घरों निकले हैं या दुकान तो निकले हैं, उदों नीयत की सी कित्थे चले हैं? बोलते नहीं जे। मस्जिद के अंदर की लैन? नमाज पढ़। ते नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जो बंदा नीयत करता है ना, तो अल्लाह फरमाते ने फरिश्ते ओहदियां नेकियां लिखनियां शुरू कर दो। तवज्जो फरमाया जो एक कदम चुकता है ना रब दे घर वाल नमाज वास्ते, अल्लाह ओहदा एक गुनाह मुआफ करता है। कहो सुभान अल्लाह। अल्लाह ओहदा एक दर्जा बुलंद करता है, अल्लाह एक रहमत नाज़िल करते हैं। हुण मस्जिद के अंदर आया है, जे तो घरों वुज़ू करके आया है, नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया ओ इंजे कि जैमें अहराम बन के ही आ गया है। अहराम बन के ही आ गया। घरों वुज़ू करया करो, एदा बड़ा अजरो सवाब जे घरां च सुनता पढ़िया करो। घरां नूं कब्रिस्तान ना बनाओ, फर्ज मस्जिद अदा करया करो, चौका सवाब जी। बहरहाल जिहड़ी मेरे वीर ने जिहड़ा सवाल किया नीयत दा, तवज्जो। हुण मस्जिद के अंदर आया ते आ करके सज्जा पैर रखिया ते आंदा कि ये बिस्मिल्लाह वस्सलातु वस्सलामु अला रसूलिल्लाह वफ्तह ली अबवाब रहमतिक या अल्लाहुम्मा अफ्तह ली अबवाब। हिम्मत करो थोड़ी जी। और मैं ना उकाड़े तकरीर करने वास्ते गया मदनपुरी साहब, मैं क्या बोलते नहीं जे। एक बाबा कहता तेरे ते बेतबारी है। हाँ मैं ना जुम्मा पढ़ाउण दिया, नहीं नहीं बाबे नाल ते बहारा जे, बाबे नाल बहारा, पर बाबे ने जन्नत च कोई नहीं जाना। तवज्जो अल्लाह तुहानू सेहत नाल जिंदगी देवे, तुहाडे नाल बड़ियां बहारां जे। अल्लाह तुहानू सलामत रखे, तुहाडा साया सर ते रखे। तवज्जो मैं ना एक थां ते जुम्मा पढ़ाउण वास्ते गया, वो 5-7 बंदे नूं लैके आए, वो विच उठ के चला गया। उन्होंने कहन लगे तू क्यों गया सा, तू जुम्मा नहीं पढ़िया? आंदा मैनूं शर्म आउंदी सी। ते मैं क्या मैं कल्ला बेशर्म खड़ोता सा, तेनू शर्म आउंदी सी। तवज्जो अल्लाहुम्मा अफ्तह ली अबवाब रहमतिक मस्जिद आ गया। हुण हज़रात तवज्जो करिया जे, इमाम दे हुण पिछे खलो के ते आंदा है 4 रकात नमाज फर्ज अगे। नीयत किनू किनू आंदी सुनाओ यार। पिछे असीं इमाम दे मुंह तरफ काबा शरीफ दे, पहला नहीं सी पता, हुण पता लगा काबा शरीफ दे पिछे है। पिछे असीं इमाम दे अगे अल्लाह अकबर। ओ मेरे ओ भले ओ वीरो, दीन जे सोने नबी मुहम्मद दा सल्लल्लाहु अलैहि वसल्लम, ना दुनिया दे किसे इमाम दा, ना फकीह दा, ना शयूख दा, ना किसे वली दा, ना कुतुब दा, ना अब्दाल दा, ना दूजे तरीजे दा, किसे दा दीन नहीं जी। असी दीन दे ते सोने नबी पाक दे हुक्म दे बद्धे होए हैं। तवज्जो हुण ए जनाब असी सारे ने कलमा पढ़िया अशहदु अल्ला इलाहा, ए अरबी दे विच। वुज़ू करन तो पहला की पढ़िया बिस्मिल्लाह, ए की है अरबी विच। बाद तो असी कलमा पढ़िया अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, ए कादे विच? अरबी विच। नमाज सारी अरबी विच, ते इंशाअल्लाह जन्नत दे अंदर जुबान भी। ओ भले हो आ 2-4 लफ्ज़ जिहड़े ने ए कित्थों उर्दू पंजाबी विच आ गए ने? एदी अरबी क्यों नहीं? एदी अरबी दसो सानू केड़ी? क्या माज़ अल्लाह सुम्मा अस्तगफिरुल्लाह सोने नबी पाक ने दीन नूं लुकाया है? ए क्यों नहीं दसिया? नंबर 1। दूजी गल, दूजी मिसाल आंदा जी पिछे इस इमाम दे, पिछे इस इमाम दे रकातां रह गई पिछे 2, ते इमाम ने जनाब पढ़ियां ने 4। ये पिछों आया है ते एदी रकातां कितनियां रह गई ने? 2। 1 रह गई, 2 रह गई, 3 रह गई, 4 ही रह गई। अत्ताहियात ही रलिया है, आन के नियत करता है 4 रकात पिछे से इमाम दे। इमाम ने तो हुण सलाम फेर दिता, जिहड़ियां पिछे खलो के पढ़न किहड़े इमाम पिछे पढ़दा पिया? तरीजी मिसाल इस तरह दे दवा, आंदा है पिछे से इमाम दे
میں نیت کرتا میں پیچھے اس امام دے اور میرے پیچھے نیت کی کہ میں مسلے تے کھلوتا ہوں میرا ٹوٹ گیا وضو تے پیچھے کھلوتے بیب اللہ شاکر صاحب میں باؤں پھڑیا تے بیب اللہ صاحب نے اگے کر دیتا تے میں ٹوٹ گیا لیٹرین تے پیچھے اس بول دے نہیں جب پیچھے اس حبیب اللہ صاحب آ کے نے ہون کڑے امام دے پیچھے میں تے لیٹرین دے وچ تسی بھی سارے پیچھے حق دے ہوئی ہے نا پیچھے اس استنجا کروا کے باہر نکلے جے اور نیت جیڑی ہے تیرے دل دے نال ہے اے دے اندر ہی اجر ہے اے دے اندر ہی ثواب ہے نماز تو پہلے تے نیت ہے کوئی وضو دے بھی لفظ 4 بنا لینے سی مولوی جی کوئی 4 لفظ بنا لیندے اے دے بھی وضو دے بھی تے وضو تو بغیر نماز ہے گی بول دے نہیں جے نماز ہے گی کہ باہروں وٹوانی کر دی ہوندے سیدھے مصلے تے کھلو جاندے جے پہلا وضو تے وضو دی بولو نیت بسم اللہ پڑھ کے وضو شروع کرو اس واسطے نیت تیری ہے حضرات تیرے دل دے نال ہے جے تو فجر پڑھنا آیا تے گھروں بسترا چھڈیا کاہدے واسطے فجر دی نماز نہیں جے دکان بند کیتی تو کاہدے واسطے ظہر دی نماز دی عصر دی نماز ہے اے نیت جڑی ہے تیرے دل دے نال ہے اللہ تینوں مینوں سمجھ دی توفیق عطا فرمائے ہذا ما